محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ سننے کو دل چاہتا ہے لیکن وقت کی قلت کے پیش نظر میں اپنے قائدین سے کہوں گا کہ اپنے خطاب کو تھوڑا مختصر کریں۔ بلا تاخیر دعوت دوں گا محترم جناب مفتی کفایت اللہ شاکر صاحب۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ وقال النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم انا والساعۃ کہاتین، او کما قال النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے، درود و سلام سارے نبیاں دے سردار ختم نبوت دے تاجدار حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ان گنت لا تعداد درود و سلام ہون آپ دی ذات اقدس تے آپ دی ذات اطہر تے۔ میرے محترم بزرگوں، عزیز بھائیوں، دوستوں، مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس ضلع ناروال دے زیر اہتمام اج دی عظیم الشان کانفرنس جو ناروال شہر دے اس وسیع میدان اندر منعقد ہو رہی ہے، میں دل دیاں تھا گہرائیاں تو مبارکباد پیش کراں گا امیر ضلع حضرت مولانا حافظ عبد المجید بٹ صاحب حافظہ اللہ تعالی، ناظم ضلع مولانا نذیر احمد شبلی صاحب حافظہ اللہ تعالی، اور اسی طرح نوجوان قائد وفادار جان نثار جناب عبد الوحید بٹ صاحب صدر اہل حدیث یوتھ فورس ضلع ناروال، جناب ڈاکٹر عبد الواحد صاحب مولانا محمد مزمل خان صاحب پسروری، حضرت مولانا نوید کمال محمدی صاحب، حضرت مولانا ابو بکر ساجد صاحب،
حضرت مولانا صاحبزادہ محمد افضل صاحب اور حضرت مولانا ابو بکر قمر صاحب اور اس ساری ٹیم دے تمام رفقا، اللہ سبحانہ و تعالی تواڈی اس محنت نو اپنی بارگاہ اندر قبول فرما کے قیامت والے دن سب واسطے ذریعہ نجات بنائے۔ میرے تو قبل قائد انقلاب پر وردہ یا گوش ولایت شاہ سوار خطابت جناب حافظ رانا محمد خلیق خان پسروری صاحب خطاب فرما چکے نے، اور میرے تو بعد جبل استقامت تاجدار اقلیم صحافت جناب رانا محمد شفیق خان صاحب پسروری، ایڈیشنل ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان اور شیر پنجاب غواص بحر قرآن حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب انشاءاللہ دیگر علماء خطابات فرمان گے۔ جنی دیر بیٹھو جم کے بیٹھو، محبت عقیدت نال بیٹھو۔ الحمدللہ ایسی ایمانی وجدانی اور روحانی محفل ہے کہ ایسیاں محفلوں دے بدلے قیامت والے دن اللہ سبحانہ و تعالی سرکار دے ہتھوں حوض کوثر دا جام نصیب فرمائے گا۔ اللہ تعالی سب دی تشریف آوری، سب دی کوشش، جہود طیبہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ بڑے اختصار نال تاجدار ختم نبوت حضرت محمد مصطفیٰ، بلند آواز نال صلی اللہ اور محبت نال صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دی ختم نبوت دا تذکرہ کرانگا۔ اللہ سبحانہ و تعالی ارشاد فرماندے نے، فرمایا میرے حبیب جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ کائنات دے لوگو، اسی اپنے پیارے حبیب جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو اس کائنات اندر کسے بالغ مرد دا باپ نہیں بنایا۔ اے امت دے لوگو، تو اڈا میرے حبیب نہ رشتہ ابوت دا نہیں، میرے پیغمبر نہ رشتہ ختم نبوت دا، ابوت دا رشتہ نہیں، ختم نبوت دا رشتہ ہے۔ اچھا آپ نو ختم نبوت دا تاجدار بنا دیتا ہے، ختم المرسلینی آپ نو عطا فرما دیتی ہے۔ اور دوجہ مقام پروردگار ارشاد فرمان دینے، فرمایا قل یا ایوہ الناس، قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ فرمایا کائنات دے لوگو، اللہ رب العزت اپنے حبیب نو ارشاد فرما رہے نے، اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، اپنی پاک پاکیزہ زبان اقدس تو کائنات دے سامنے اس بات دا اظہار فرما دیو، اے ساری کائنات دے سارے لوگو، منو میرے پروردگار نے قیامت تک واسطے ساری کائنات لئی اپنا آخری رسول بنا کے مبعوث فرما دیتا ہے۔ کیسا نبی؟ او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا۔ او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا۔ اور نواں پیر جگتے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔
اور پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا سرور کائنات تشریف فرمانے آپ دی خدمت اقدس اندر ختم نبوت دے تاجدار سارے نبیان دے سردار محبوب پروردگار آقا نامدار جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ تشریف فرما آپ دی خدمت اقدس اندر ایک کون والا آیا ہے ہاتھ دے اندر روڑ پھڑے نے کہیں کر پھڑے نے آپ کے آکے آپ دی بارگاہ اندر بارگاہ رسالت اندر بارگاہ ختم نبوت دے اندر اے ابو جال کہندہ ہے اے عبداللہ دے چن آمینہ دے لال جناب محمد محبت نہ صلی اللہ ہو پوری عقیدت دا اظہار کرو صلی اللہ علیہ وآلہ وسلم کہندہ منو دسو میرے ہاتھ اندر کیے میری مٹھی اندر کیے سرکار ارشاد فرمان دینے ابو جال میں دساں یا جو ہاتھ اندر پکڑے آئی ہوئی بول کے دس دے سرور کائنات علیہ السلام دی زبان اقدس تو اجے اینے جملے ادا ہوئے نے او دے ہتھاں وچوں آواز بلند ہو رہی ہے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ تے ترجمان علیہ حدیث بولے اپنی بولی دے اندر محبت نچھاور کر گئے فرمان دینے میرا نبی انج سجے نبیاں سارے آندے وچ جیویں چن پیا سجدائے تارے آندے وچ میرا نبی انج سجے نبیاں سارے آندے وچ جیویں چن پیا سجدائے تارے آندے وچ میری مٹھی وچ کی ابو جال پوچھ دا او میری مٹھی وچ کی ابو جال پوچھ دا روڑاں دتیاں گوائیاں لوکاں سارے آندے وچ میرا نبی انج سجے نبیاں سارے آندے وچ جیویں چن پیا سجدائے تارے آندے وچ اور میرے آقا دی شان داتے ہویا کوئی نہ اور میرے مدنی دی شان داتے ہویا کوئی نہ میرے مکی دی شان داتے ہویا کوئی نہ اور اہل حدیث دے امام دی شان داتے ہویا کوئی نہ چن توڑ کے وکھاوے جو اشارے آندے وچ میرا نبی انج سجے نبیاں سارے آندے وچ جیویں چن پیا سجدائے تارے آندے وچ جگاں دے پیر جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم سرور کائنات دی عظمت آپ دی ختم نبوت آپ دی ختم المرسالینی سرور کائنات علیہ السلام نو رب نے عظمتاں کی عطا فرمائیاں نے فرمایا جتھے رات معراج سرکار پہنچے ستاں فلکانوں چیر جا پار پہنچے اور جتھے رات معراج سرکار پہنچے ستاں فلکانوں چیر جا پار پہنچے سارے نبیاں چوئیوں تھے جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اللہ
اللہ سبحانہ و تعالی اپنے حبیب دی عظمت بیان کر رہے نے. اللہ نے آپ نو لامحدود شان عطا فرمائی ہے. آپ دی نبوت عالمگیر ہے, آپ دی ختم نبوت جہانگیر ہے. سرور کائنات نو رب نے بدر منیر بنا دیتا ہے. اللہ دا قرآن گواہیاں دے رہے ہیں, فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. اور حضرت شیخ القرآن اپنی محبت نچھاور کر گئے, فرماندے نے آیا مزمل, آیا مدثر, طٰہٰ آیا, یاسین آیا. آیا مزمل, آیا مدثر, طٰہٰ آیا, یاسین آیا. ساکی تسے آندہ, دردی پکھے آندہ, بن رحمت للعالمین آیا. بشیر نذیر بدر منیر آیا, رب کلیا تے نور مبین آیا. قسم خدا دی پوچھ حسین کولوں, ساری دنیا تو ود حسین آیا. اچھی شان والا, اچھی آن والا, سانو خبر ہے ملی ہے پیغمبراں تو. زمین والیاں دی لوگوں کی گل کرنی, شان لنگ گئی ہے اگے امبراں تو. حب رسول والی, حسین حب رسول والی, ملے جسنو میں ویکھاں کون ودے او دے نمبراں تو. نعرہ تکبیر, نعرہ تکبیر. علماء اہل حدیث, علماء اہل حدیث, مسلک اہل حدیث, شان مصطفیٰ, مقام مصطفیٰ, حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب. اللہ سبحانہ و تعالیٰ نے آپ نو ایسی عظمت عطا فرمائی ہے. ماہ ربیع الاول, 9 تاریخ ربیع الاول دی سموار دا دن, صبح صادق دا وقت, اللہ سبحانہ و تعالیٰ نے شمس و ضحیٰ نو بھیج دیتا ہے, بدر و دجا نو بھیج دیتا ہے. اور حضرت شیخ القرآن فرماندے نے مکے چن چڑھیا جگ لو ہوئی, مکے چن چڑھیا جگ لو ہوئی, سونا کفر دی رات مکون آیا. اور راہوں پھلیاں جاندیاں راہیاں نو, گلی باغ بہشت وکھاؤن آیا. اور پھسے گناہاں دی وچ دل دل, باؤں پھڑ مشفق بنے لون آیا. حسین مینوں دیو آن مبارکاں, میرے ستے ہوئے لیکھ جگاؤن آیا. وما ارسلناک, وما ارسلناک الا کافۃ للناس بشیرا و نذیرا. اللہ رب العزت ارشاد فرماندے نے دنیا دے لوگو, اسا اپنے پیارے حبیب علیہ السلام نو ساری کائنات واسطے, ساری اولاد آدم واسطے, قیامت تک واسطے اپنا رسول بنا دیتا ہے, ختم نبوت دا تاجدار بنا دیتا ہے, سارے نبیاں دا سردار بنا دیتا ہے, سارے رسولاں دا امام بنا دیتا ہے, مدینہ دا ماہ تمام بنا دیتا ہے. فرمایا دنیا دے لوگو, ہر آن والا نبی, ہر آن والا پیغمبر, ہر آن والا رسول او دی نبوت علا کائی ہے. ہر آن والا اللہ دا برگزیدہ تے چنیدہ بندہ. اللہ سبحانہ و تعالیٰ نے کچھ وقت واسطے انہوں زمانے دی قید, مکان دی قید او دے اندر پابند کر دیتا ہے. سرور کائنات دیواری آئی, آپ دی نبوت قید زمانی تمہیں آزاد ہے, آپ دی نبوت قید مکانی تمہیں آزاد ہے. فرمایا مشرق تو مغرب تک, شمال تو جنوب تک, زمین تو آسمان تک, آسمان تو عرش برین تک. اللہ سبحانہ و تعالیٰ نے اگر ختم نبوت دا تاجدار بنایا ہے تے آمنہ دے در یتیم جناب محمد
صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دی نبوت عالمگیر ہے، آپ دی نبوت انٹرنیشنل ہے، آپ دی نبوت جہانگیر ہے، آپ کائنات واسطے بدر منیر نے، آپ دنیا واسطے سراج منیر نے۔ سرور کائنات علیہ السلام نو اللہ ارشاد فرماندے نے اے دنیا دے لوگو اسا اپنے پیغمبر نو نبوت للناس عطا فرمائی ہے۔ للناس ساری کائنات دے سارے لوگ، قیامت تک آن والا آخری فرد و بشر بھی ناس اندر داخل ہے۔ حضرت آدم علیہ السلام دی ساری اولاد اس لفظ ناس اندر داخل ہے۔ اور ذرا غور کر اللہ نے کس طرح آپ نو عالمگیر نبوت عطا فرمائی ہے۔ اللہ سبحانہ وتعالی نے جیڑا منو تے تینو قبلہ عطا کیتا ہے، کعبہ عطا کیتا ہے، بیت اللہ المحترم مکہ مکرمہ اندر او دیواری آئی، اللہ تعالیٰ تعارف کروا رہے نے، فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک وَهُدًى لِّلْعَالَمِينَ۔ فرمایا اس امت نو جڑا کعبہ عطا کیتا ہے، اس امت دا جڑا قبلہ بنایا ہے، وضع للناس، ایک قبلہ مشرق تو مغرب تک، شمال تو جنوب تک، اور سرور کائنات علیہ السلام دی آمد تو لے کے قیامت تک ساری امت دا قبلہ کتھے وے؟ مکہ مکرمہ اندر بیت اللہ المحترم۔ فرمایا ایک کعبہ للناس ہے، کعبہ بول کے دسو، کعبہ ایک کعبۃ اللہ، اے اللہ رب العزت نے جڑا قبلہ اس امت نو عطا کیتا ہے، ایک قبلہ انٹرنیشنل ہے، عالمگیر ہے، جہانگیر ہے۔ تے جڑی کتاب عطا فرمائی، کتاب خدا، کتاب انقلاب قرآن مجید، اللہ رب العزت ارشاد فرماندے نے، فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان۔ فرمایا کتاب خدا، کتاب انقلاب قرآن مجید اشا رمضان دے مہینے اندر آپ دے قلب اطہر تے نازل فرمائیے۔ اللہ ایک کتاب کیے، فرمایا ھدی للناس، اے میری آخری کتاب ہے اور ساری کائنات دے سارے لوگاں واسطے ہدایت دا پیغام ہے۔ اے کتاب ھدی للناس، بیت اللہ وضع للناس، سرور کائنات دی نبوت للناس، اور اس امت دا تذکرہ آیا۔ اللہ رب العزت ارشاد فرماندے نے، فرمایا کنتم خیر امت، کنتم خیر امت اخرجت للناس تامرون الناس بالمعروف وتنہون عن المنکر۔ فرمایا دنیا دے لوگو، اے امت للناس ہے، اللہ نے نو دائی بنایا، اچھائی دی دعوت دین والا، برائی تو منع کرن والا۔ ذرا غور کر، اے امت للناس ہے، قبلہ للناس ہے، قرآن للناس ہے، آپ دی نبوت للناس ہے۔ جس طرح اس امت دے بعد کوئی امت نہیں، بیت اللہ دے بعد کوئی دوسرا قبلہ نہیں، قرآن مجید دے بعد اور کوئی آسمانی کتاب نہیں، اسی طرح سرکار دی نبوت دے بعد ہن قیامت آ سکدی ہے نویں نبوت۔ ماشاءاللہ کیا نکتہ، نویں نبوت نہیں آ سکتی۔ آپ دی نبوت عالمگیر ہے، حضرت آدم علیہ السلام دی ساری اولاد آپ دی امت ہے، آپ ساری امت دے آخری رسول نے، ختم نبوت دے تاجدار نے۔ اللہ نے ختم المرسلین دا تاج آپ دے سرے اقدس تے سجا دیتا ہے۔ ہن قیامت آئے گی نویں نبوت، اور آپ ارشاد فرمان دینے آنا والساعۃ کہاتین۔ سرور کائنات علیہ السلام نے اپنیاں دعائیں نہ انگلیاں نو ملایا، شہادت والی انگلی، درمیانی انگلی، اللہ رب العزت دے پیارے پیغمبر انہاں انگلیاں نو ملا کے اشارہ کر کے اپنے صحابہ دے سامنے اعلان کر دینے آنا والساعۃ کہاتین، اے میرے صحابہ میں تے قیامت آپس اندر ایویں ملے جیویں اے دو انگلیاں ملیاں نے۔
اللہ دے پیغمبر کی مطلب ایدہ مفہوم کی بند ہے، حکمت کی ہے، فاصلہ دے بہت زیادہ ہے۔ 1400 سال گزر گئے، قیامت نہیں آئی، پتہ نہیں کنے 100 سال گزر جان گے، اللہ رب العزت قیامت قائم کرنگے۔ اللہ دے پیغمبر فرمان دینے میں تے قیامت آپس دے اندر ملے ہیں جی میں 2 انگلیاں ملیاں نے۔ اللہ دے حبیب علیہ السلام مسئلہ کیے، معنی کیے، مفہوم کیے، ارشاد فرمایا میرے تے قیامت دے درمیان کسے قسم دا کوئی فاصلہ نہیں۔ اللہ دے پیغمبر کی معنی فرمایا میرے بعد قیامت آئے گی نویں نبوت، میں تے قیامت آپس اندر ملے ہیں، میں اللہ دا آخری رسول ہاں، میرے بعد کوئی پیغمبری نہیں، کوئی رسالت نہیں، کوئی نبوت نہیں، منو میرے رب نے ختم نبوت دا تاجدار بنایا ہے، سارے نبیان دا سردار بنایا ہے۔ اور اللہ سبحانہ وتعالی نے آپ علیہ السلام دی اقتداء دے اندر بیت المقدس اندر 1 لاکھ کم و بیش 24,000 انبیاء تے رسل انہاں نو جمع کر کے آپ نو مسلح عطا کیتا ہے۔ آپ دی اقتداء دے اندر سارے نبیاں، سارے رسولاں، سارے پیغمبراں رب دے برگزیدہ تے چنیدہ بندیاں نماز ادا کیتی ہے۔ اور اللہ رب العزت نے عملی طور تے کائنات دے سامنے فزیکل پیش کر دیتا ہے کہ دنیا دے لوگوں اے سارے نبیاں دا سردار ہے، سارے نبیاں دا امام ہے، ختم نبوت دا تاجدار ہے، مدینہ دا ماہ تمام ہے۔ اس پیغمبر دے ہندیاں کوئی مسلح امامت نہیں کھلو سکدا، قیامت آ جائے گی میں اپنے پیغمبر نو ختم نبوت دا تاجدار بنا دید۔ اوہ اقصاچ پہنچے، اقصاچ پہنچے جا نبی پیارے، کھڑے سن انبیاء انتظاری چ سارے، تاں جبریل نبیاں نو اعلان کیتا، تاں جبریل نبیاں نو اعلان کیتا، صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے۔ اللہ سبحانہ وتعالی نے آپ نو ساری کائنات دا امام بنایا ہے، سارے نبیان دا سردار بنایا ہے، ختم نبوت دا تاجدار بنایا ہے۔ سلاسونا کذابونا دجالونا کلہم یزعم انہو نبی وانا خاتم النبیین لا نبی بعدی۔ فرمایا میرے بعد جڑا دعویٰ نبوت کرے گا کذاب ہوئے گا، دجال ہوئے گا، مکار ہوئے گا، جھوٹا ہوئے گا، دجل کو کم لے گا، فریب کرے گا، مکاری کرے گا، کسب بیانی کرے گا۔ میں اللہ دا آخری نبیاں، میرے بعد قیامت آئے گی نویں نبوت۔ اللہ سبحانہ وتعالی نے آپ نو ختم نبوت دا تاجدار بنایا ہے، سارے نبیان دا سردار بنایا ہے۔ اور لوگوں اس عقیدے دا پرچار، اس عقیدے دی اشاعت، اس عقیدے دی ترویج، اس عقیدے دی خدمت توانو مبارک ہوئے جو علماء اہل حدیث تواڈے اسلاف تے اکابر نے کیتی ہے۔ ساری امت مل کے بھی اہل حدیث جنی عقیدہ ختم نبوت دی خدمت نہیں کر سکتے۔ حضرات امام الاشر شیخ الاسلام حضرت مولانا حافظ محمد ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ تعالیٰ علیہ، امیر محترم، قائد ملت سلفیہ، امیر ملت اسلامیہ، حضرت علامہ پروفیسر سینیٹر حافظ ساجد میر صاحب حافظہ اللہ تعالی دعا فرماؤ اللہ تعالیٰ امیر محترم نو صحت والی لمبی عمر عطا فرمائے، تا دیر اہل حدیث دی قیادت اللہ رب العزت آپ دے نصیب اندر فرمائے۔ حضرت امیر محترم دے دادا جان جد امجد مولانا حافظ محمد ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ تعالی علیہ، آج لوگ گلاں کر دینے تحریک دیاں، ختم نبوت دیاں، مرزائیت دی تردید دیاں، اور تسی اجے جمعے نہیں سو جدوں علماء اہل حدیث اس عقیدے دی خدمت کر رہے نے، اس تحریک نو بام عروج تک پہنچایا ہے۔ تو اہل حدیث نے پہنچایا ہے سن 1903 اندر، کنی سن بول کے دسو، 1903 اندر مولا میر سیالکوٹی رحمت اللہ تعالی علیہ انہوں نے مسئلہ حیات مسیح ایک کتاب لکھی جدا نام ہے شہادت القرآن، 2 جلد اندر شہادت القرآن لکھی۔
کسے مرزائی نال بات کرو، قادیانی نال بات کرو، مرزا قادیانی جہنم مکانی دی ناپاک ذریت دے نال بحث کرو، مباحثہ کرو، مناظرہ کرو، مجادلہ کرو، وہ مرزے دے کردار تے گل نہیں کرے گا، عقائد تے گل نہیں کرے گا، جدوں بھی گل کرے گا حضرت عیسیٰ علیہ السلام دی حیات اور وفات تے گل کرے گا۔ انہاں دا عقیدہ ہے حضرت عیسیٰ علیہ السلام وفات پا گئے نے، ہر مسلمان دا عقیدہ ہے اللہ نے زندہ آسمان تے اٹھایا ہے، قرب قیامت اس کائنات اندر آؤں گے، نبی بن کے نہیں آؤں گے، سونے دے غلام بن کے آؤں گے۔ حضرت عیسیٰ علیہ السلام دی حیات دا عقیدہ مولانا میر سیال کوٹی رحمت اللہ تعالیٰ علیہ شہادت القرآن 2 جلد اندر، اور تو انہوں مبارک ہوئے شہادت القرآن دی تقریر کسی اہل حدیث عالم دین، کسی محدث، کسی مفسر نے نہیں لکھی، بلکہ شہادت القرآن دی تقریر لکھی ہے پیر میر علی شاہ صاحب گولڑوی نے، اور پیر صاحب نے تقریر اندر لکھی ہے لوگو مولانا محمد ابراہیم میر سیال کوٹی امت مسلمہ تے بہت بڑا احسان کیتا ہے، قیامت تک امت احسان دا بدلہ نہیں دے سکتی، اور فرماندے نے مسئلہ حیات مسیح تے مولانا میر سیال کوٹی دی کتاب حرف آخر ہے، قیامت قائم ہو جائے گی، اس کتاب دا مرزائیت جواب نہیں دے سکتی۔ الفضل بما شہدت بہل آدھا، اپنے ہی نہیں بیگانے بھی گواہی دے رہے نے۔ سن 1903 اندر پہلی مرتبہ کتاب شائع ہوئی، مرزا زندہ سی، 5 سال زندہ رہا، 5 سالان دے اندر مولانا دی کتاب دا جواب نہیں دے سکیا، اور 1.25 صدی گزر گئی ہے، آج تک وہ دا جواب نہیں آیا، قیامت قائم ہو جائے گی، مولا میر سیال کوٹی مولانا ابراہیم میر دی کتاب دا جواب آ سکتا۔ یہ اہل حدیث دیا خدمات نے، اور حضرات 1953 دی تحریک ختم نبوت مولانا میر سیال کوٹی رحمت اللہ تعالیٰ علیہ راول پنڈی اندر پیر میر علی شاہ صاحب گولڑوی پیغام آیا، حضرت زیارت دا وقت، ملاقات دا وقت، مولانا میر سیال کوٹی رحمت اللہ تعالیٰ علیہ گولڑا تشریف لے گئے، اپنے آستانے تو باہر نکل کے مولانا دا استقبال کیتا، نماز عصر دا وقت ہے، مسجد دے اندر لاؤڈ سپیکر تے اعلان کروایا، کہن لگے آج نماز عصر دی امامت گولڑا دی جامع مسجد دے اندر سفیر ختم نبوت امام الاسر شیخ الاسلام ترجمان مسلک اہل حدیث حضرت حافظ علامہ محمد ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ تعالیٰ علیہ فرمان گئے۔ جمع غفیر کائنات جمع تے کئی متصب مرید کہنے لگے پیر صاحب اے وہابی نے اہل حدیث نے اے مسلح امامت تے اسی پیچھے کھڑے ہوواں گے، انہاں دی اقتداء دے اندر اسی نماز ادا کران گے۔ پیر صاحب کہنے لگے اپنے ممبر تے بیٹھے خطبہ دیتا، فرمایا لوگو مشرق تو مغرب تک، شمال تو جنوب تک منو کوئی سینہ وکھاؤ جڑے سینے دے اندر اللہ نے اپنا قرآن 3 دنوں دے اندر جمع کر دیتا ہوئے۔ یہ صرف حافظ ابراہیم میر سیال کوٹی دا سینہ ہے، اور ختم نبوت دی خدمت اور عقیدہ حیات مسیح دے حوالے نال جڑا انہاں انمول کام کیتا ہے، قیامت قائم ہو سکتی ہے، او دا جوڑ نہیں ہو سکتا۔ آج مسلح امامت تے پیر میر علی کھڑا نہیں ہوئے گا، جدہ دل کردہ چلا جائے، جدہ دل کردہ نماز ادا کرے، آج مسلح امامت تے کھڑا ہوئے گا۔ اہل حدیث دا سر خیال حافظ محمد ابراہیم میر سیال کو نہیں کھڑے ہوئے۔ اولائک آبائی فجینی بمثلہم، او کدی تاریخ اندر کدے ماضی دے اندر ایسے لوگاں دا نام ہے، ایسے لوگاں دا کردار ہے، ایسے لوگاں دے افکار نے، ایسے لوگاں دے نظریات نے، اہل حدیث نو اللہ سبحانہ و تعالیٰ نے شرح بخشیا ہے۔ ہر دور دے اندر جھوٹی نبوت دا مقابلہ کیتا ہے اہل حدیث نے کیتا ہے، اور اس دور دے اندر امیر محترم قائد ملت سلفیہ سفیر ختم نبوت حضرت علامہ پروفیسر ساجد میر صاحب دی قیادت دے اندر اہل حدیث یوتھ فورس دے شاہین مرکزی جمعیت اہل حدیث دے وابستگان میدان عمل اندر نے انشاءاللہ جب تک اہل حدیث دا ایک فرزند زندہ ہے، ایک بچہ زندہ ہے، جدو تک ساڑھے جسم اندر جان ہے، منہ دے اندر زبان ہے، ختم نبوت دے عقیدے تے کسے نو ڈاکہ ڈالن دی اجازت دیاں گے انشاءاللہ۔
اہل حدیث بیدار نے، اہل حدیث جان نثار نے، اہل حدیث وفادار نے، اہل حدیث دا کردار ہے ایک کٹ سکتا ہے، مگر سونے دی ختم نبوت تے کمپرومائز کر سکتا۔ اللہ سبحانہ و تعالی تواڈے تمام احباب دی آمد اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔